جی، تھوڑا جیہا ایہنوں پچھے تے کرو۔ تبرکاً سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات۔ سارے صاحبان بآواز بلند آمین آکھو چا، آمین آکھو چا، کوئی حرج نہیں۔ کریم اللہ اس کلام دا ثواب جمیع مومنین، مومنات، مرحومین، خصوصاً بانیان مجلس عزا دے مرحومین، خصوصاً جتنے صاحبان تساں تشریف فرما ہو، تہاڈے مرحومین، خصوصاً بالخصوص او مرحومین جنہاں دا دعا منگن والا کوئی نہیں۔ کریم اللہ اس کلام دا ثواب ساڈے تمام مرحومین دے روح پرفتون نوں پہنچا۔ کریم اللہ ساڈے مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہم تقبل دعاءنا بحق الحسین و جد الحسین و اب الحسین و اخ الحسین و اخت الحسین و اولاد المعصومین۔ اللہم صلوات سارے صاحبان بآواز بلند پڑھوا۔ بس حاضری مقصود ہے۔ اپنے اپنے وسعت رزق دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! نعرۂ صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين والجنة للموحدين۔ بلند صلوات۔ صلوات دا پڑھنا بڑی عظیم عبادت ہے۔ سارے صاحبان بآواز بلند صلوات۔ ثم الصلاة والسلام على النبي الأمي القرشي الأبطحي المكي المدني العربي۔ رات دا وقت ہے۔ کیونکہ وقت تھوڑا بچ گیا ہے اور پڑھن والے کافی صاحبان ممبر تے تشریف فرما ہے، اور میں چاہنا کہ سارے میرے توں افضل ہن اور تھوڑا تھوڑا سارے صاحبان پڑھ لون۔ ادھ رات ڈھل گئی ہے۔ سیداں، میں مکان دی خاطر حاضر ہویا، میں کوئی ذاکری منواونی نہیں، کیونکہ حاضری ضروری ہے۔ دل پیا آہدا ہے تبرکاً ہک جملہ مصائب دا۔ اج دا مصائب کیونکہ ادھ رات ڈھل گئی ہے، تساں جھولیاں دراز کرو۔ میں تہاکوں اوں بی بی the غربت سنواواں، لاہور دے شرفاء، جیندے سادات دے نال دو رشتے ہن۔ پتر کربلا سمائی، دھی شام دے زندان اچ شمر دیاں جھنکاں جھل جھل کے مر گئی۔ بہت سوہنی ہے کیتی ہے تساں۔ ہل جزاء الاحسان الا الاحسان دے تحت جتنے سید بیٹھے ہو، مختار دے بہت بڑے احسان ہن اساں سادات تے۔ ایویں ہے نا؟ بے شک۔ بزرگ، او مختار ہے جس دے حق دے وچ میرے امام علی زین العابدین نے دعا کیتی۔ محمد و آل۔ مختار تخت تے بیٹھا ہے، میں تہاڈا اک لمحہ ضائع نہیں کیتا۔ قاتلان حسین نوں مختار چن چن کے مریندا بیٹھے۔ بھلا ہووے۔ چند قاتلان حسین دے سر، شریف مکوانیو، مختار نے مالک اشتر دے پتر ابراہیم نوں دتے۔ مختار آہدے، ابراہیم، ایہہ سر لے کے مدینے لگا ونج۔ میں سنیا ہے جڈن دا غریب دا اکبر ٹریا ہے نا، ہے تاں کر چھوڑو۔ ایہہ نہ ویکھیا کرو کون پیا پڑھدے، بلکہ ایہہ ویکھیا کرو ذکر کیندا پیا کریندے۔ میں تہاڈا مہمان ہاں۔ میں سنیا ہے جڈن دا غریب دا اکبر ٹریا ہے نا، جے اللہ دی نماز پڑھدا ہے تاں روندا ہے، جے کسے جانور نوں ذبح ہوندا ویہدا ہے تاں روندا ہے۔ میں بسم اللہ کراں، حسین دی اماں تیرا ماتم قبول کرے جوان۔ تے غریب بلا کے پچھدا ہے، یار ذبح تاں کردا پیا ہیں، مگر اس دے شرائط جاندیں؟ سنسو لاہور آلیو، اس ویلے رات دے کوکاں مار کے روون آلیو۔ سائل ہتھ جوڑ کے آہدے، آقا جانداں، جانور کوں جانور دے سامنے ذبح نہ کرو۔ جانور کوں ذبح کرن توں پہلے پانی پلاؤ۔ وت غریب دی راتی ودھ ویندی ہے، کربلا دو منہ کر کے آہدے، ہائے او میڈا تسا بابا۔ سب سوہنی ہے کیتی ہے۔ میں تے ایہہ سمجھیا انسان ہے، تھک ویندا ہے۔ حسین دی اماں تینوں کسے دا محتاج نہ کرے۔ میں بسم اللہ کراں، میں تے تہاڈے حق دعا کھڑا کرینداں۔ ہائے او میرا مظلوم بابا، ہائے او میرا غریب بابا۔ کیونکہ دیکھو نا، مصائب ایہہ کوئی فن نہیں۔ اگر کوئی بندہ ایہہ آہدا ہے نا کہ میں ونج کے بندے ڈھا دیساں، بھائی عباس، نہ، نہ، اے غلام عباس، ایہہ خیرات مریم کربلا ہے۔ اور ایہہ دربار عاجزی دا دربار ہے۔ ایویں ہے نا؟ ابراہیم آہدا ہے، بھائی جان میرے والے پاسے ویکھو، میں وین دے نیڑے آ گیا، میں اپنے واجب الاحترام نوں ممبر دیون لگا۔ ابراہیم آہدے، میں سر لے کے ٹر پیا، میں مدینے آیا تے امام دی زیارت کیتی ہے، شالا جوانی رج مانے۔ تے میں قدماں تے ہتھ لا کے آکھیا، آقا مختار نے بھیجا ہے، میں سر لے کے آیا۔ ہائے کریسو اس جملے تے۔ آہدے، مولا، ایہہ قاسم دے قاتل دا سر ہے، ایہہ عون محمد دے قاتل دا سر ہے۔ اس ویلے رات دے شریفاں دی غربت وچ ہائے کر کے روون آلیو، ایہہ حبیب دے قاتل دا سر ہے، ایہہ مسلم ابن عوسجہ دے قاتل دا سر ہے۔ سنسو، جس وقت ابراہیم چپ ہوئے نا، میرے امام دی راتی ودھ گئی ہے۔ غریب اچا وین کر کے آہدے، چاچا ابراہیم، اجن تائیں حرملہ نہیں پکڑیا۔ شالا کہیں غم وچ نہ روو۔ کریم اللہ میرے بھائی دی محنت قبول فرماوے۔ اجن تائیں حرملہ نہیں پکڑیا۔ کیہڑی اکھ ہے جیہڑی اس جملے تے مکان نہ دیسی؟ اجن تائیں حرملہ نہیں پکڑیا۔ ابراہیم آہدے، میں امام دے قدماں تے جھن پیاں تے میں ہتھ جوڑ کے آکھے، آقا روندے ہی ہو تے حرملے دا ناں ہی چیندے ہو۔ سنسو، میرے امام دی رت ودھ گئی۔ غریب اچا وین کر کے آہدے، چاچا ابراہیم نہ روا۔ جدن دا میرا اصغر بھرا دنیا توں ٹریا ہے نا، میری اجڑی ماں نہ چھاں تے بیٹھی ہے۔ تہاڈے مذہب وچ ماتم جائز ہے نا؟ نہ ٹھنڈا پانی پیتے س۔ میرے چاچے نوں ونج کے آکھیں، یتیم بھتریجا پیا آہدا وی، تینوں تخت سلامت ہووے، میری ماں دھپ تے ودی بہندی۔ کیونکہ میں وین شروع پیا کرینا، مگر اے جیہڑا جملہ میں ہن پیا پڑھدا، اے مقدمین ذاکرین دا جملہ ہے۔ او انج پڑھدے ہن کہ ابراہیم واپس آئے، بزرگو تساں تائید کریسو، ابراہیم واپس آئے مختار کول، تے مختار نے پچھیا ہے، آہدے سر دے آئیں؟ ویکھسو میرے آلے پاسے، سر دے آئیں؟ آہدے ہاں۔ آہدے وت میرے امام دی رت رک گئی ہے۔ اگر میں تینوں سمجھا لیا تے میرے حصے دی مکان ہو جاسی۔ وت میرے امام دی رت رک گئی ہے۔ ابراہیم آہدے مختار تخت توں لاہیا، میرے نال زمین تے بہائی۔ مر ونجاں اے سطر میں نہ پڑھاں۔ مختار بیٹھے، آہدے مختار سر توں تاج لہا۔ مختار لہایا، آہدے مختار مکانی آلی شکل بنا۔ مختار بنائی ہے، شالا جوانی رج مانے۔ آہدے تیں سوچیا ہے تیرے امام دی رت رک گئی ہے، تیرے امام دی رت ودھ گئی ہے۔ امام پئے آہدے آنی، میرے چاچے نوں آکھیں، تینوں تخت سلامت ہووے، میری ماں دھپ تے ودی بہندی ہے۔ اللہ گواہ ہے مکانی آؤ، مختار ایویں تڑپھا ہے جیویں پکھی نوں گز لگدا ہے۔ حکم دتے مختار، جلدی کرو، کمینے حرملے کو پکڑ کے میرے دربار چ لے آؤ۔ بزرگو، بزرگ ذاکرین مقدمین جملہ انجے پڑھدے آئن، دو یا ترے دینہاں توں بعد ایک کمینہ حرملہ پکڑیج کے مختار دے سامنے آئے۔ مختار ای کمینے دے منہ تے تماچا مار کے آہدے، او ظالم دا بچہ، جناب علی اکبر دی ماں ہم شکل پیغمبر مرا کے چھاں تے بہہ رہی۔ جناب قاسم دی ماں پتر دے ٹکڑے ویکھ کے چھاں تے بہہ رہی۔ جناب عون و محمد دی ماں نسل ختم کرا کے چھاں تے بہہ رہی۔ او کمینہ، کیہو جیہاں ظلم کیتا ای؟ علی اصغر دی ماں نہ چھاں تے بہندی ہے۔ تساں تھکے بیٹھے ہو، تساں تھکے بیٹھے ہو۔ او کمینہ، کیہو جیہاں ظلم کیتا ای؟ علی اصغر دی ماں نہ چھاں تے بہندی ہے، نہ ٹھنڈا پانی پیندی ہے۔ اے کمینہ پریشان ہو گیا ہے، ہتھ جوڑ کے آہدے، مختار، سچ دسا، اصغر دی ماں حالے جیندی ہے؟ واللہ میری محنت پوری ہو گئی۔ اسے مقام تے تیرے تے میرے 12ویں آقا دا فرمان ہے۔ سرکار فرمیندن، میرا اوں بچے تے سلام ہووے جیندی تھنج تیر نال چھڑائی گئی ہے۔ بھائی جان، تھوڑی جی آواز کھولو۔ میں وین شروع پیا کرنا، میریاں ماواں، بہناں، دھیاں، میں اپیل کریساں، جتنے تک جناب علی اصغر دی تسلیمات ہے، میں غربت دے وین کراں، کوئی ماں اپنے بچے نوں دودھ نہ دیوے، کیونکہ صبح بھی ہون والی ہے۔ ہو سکدا ہے اسے مجمع چ میری سین رباب آئی بیٹھی ہو۔ بھائی جان بہہ رہو۔ یقین ہے نا، جیہڑی آکھے توں تاں پلا، میرا 30 ڈینہہ دا بکھا تے تسا ٹر گیا۔ شالا کہیں غم اچ نہ رہو۔ بلا تاخیر مختار نے ایں کمینے دا سر تن توں جدا کیتا ہے۔ نوجوانو، ہن قاصد نہیں بھیجیا، آپ سر لے کے ٹر پئے۔ مدینے آئے، امام دی زیارت کیتی، قدماں تے ہتھ لا کے آہدے، آقا، اپنا تخت ہی سنبھالو۔ سمجھ گئے ہو نا؟ میں تاں تہاڈا نوکر ہاں، میں تاں تہاڈے دعائی نال آیا۔ میرے امام دی رت ودھ گئی۔ غریب اچا وین کر کے آہدے، چاچا مختار، مینوں ڈیکھ، اکبر مراون توں بعد میں کوئی تخت تے بہون دے قابل رہ گیا؟ آہدے، مولا، میں حرمل دا سر لے کے آیا، اپنی ماں نوں آکھو چھاں تے بہوے، ٹھنڈا پانی وی۔ میرا پڑھنا سوکھا، تہاڈا سننا۔ سیدہ دے چاچا، حکم دی جا نہیں، منت دی جا۔ ماں اے، میں پتر آں، او میڈی ماں اے۔ شالا کہیں غم وچ نہ رہو۔ اللہ گواہ اے، لاہور آلیا، میرے امام دی رت ودھ گئی اے۔ غریب ٹردا ٹردا اتھاں آیا اے جتھاں ماں دھپ تے بیٹھی آہی۔ آ کے دو زانو ہو کے مٹی تے بہہ گیا اے۔ ہتھ جوڑ کے آہدے، اماں، اج میں سجاد بن کے نہیں، اصغر بن کے کچھ منگن آیا۔ آواز آہدے، اماں، مینوں خالی نہ ولائیں۔ بی بی آہدی اے، سجاد، انج نہ آکھ، ساڈا اصغر ای توں ایں۔ تھک گئے ہو؟ میں بسم اللہ کراں، زندگی دا کوئی پتہ نہیں۔ بی بی آہدی اے، سجاد، انج نہ آکھ، ساڈا اصغر ای توں ایں، ہو ساڈا اکبر ای توں ایں۔ آواز آہدی، اماں، چاچا مختیار دروازے تے آیا کھڑا اے، ہرمل دا سر لے کے آیا اے۔ آہدے، ماں نوں آکھو چھاں تے بہوے، ٹھنڈا پانی وی پیوے۔ بی بی آہدی اے، سجاد، ہاں میں تیری منیندی آں، توں ماں دی من۔ اماں حکم۔ بی بی آہدی اے، سجاد بچڑا، میں چھاں تے بہندی آں، پہلے توں اکھیاں دی رت روک۔ آواز آہدے، اماں، جڈن دا ماں نوں بے غیرت دے بازار اچ ٹردا ڈٹھیم۔ آواز آہدے، میڈا جگر پھٹ گیا۔ تھک گئے ہو؟ بی بی آہدی اے، سجاد، میں چھاں تے بہندی آں، مینوں تیرے پیو دی لاش دھپ تے نظر آندی اے۔ اللہ گواہ اے، لاہور آلیا، خالی ولیا امام۔ شریکۃ الحسین، حسین دی ادھی بھائیوال بھین دے کول آئے۔ آواز آہدے، پھپھی اماں، سخیو لسکیا، پیو دی دھی اے، در آیاں نوں خالی کوئی نہیں ولیندا۔ چاچا مختیار دروازے تے آیا کھڑا اے، ہرمل دا سر لے کے آیا اے۔ آہدے، ماں نوں آکھو چھاں تے بہوے، ٹھنڈا پانی وی پیوے۔ وت رت کیوں ودھ گئی اے؟ میری ماں چھاں تے نہیں بہندی۔ آواز آہدے، توں نہ رو، میڈے بھرا نوں ونج آکھ، میں بھرجائی نوں چھاں تے بہلیندی آں، کفن گھن آوے۔ لاہور آلیا، ہک بازو پتر نے پکڑیا اے، بیا بازو میڈی سین نے پکڑیا اے۔ جیہڑے ویلے اٹھا تے چھاں تے بہلایا نے، سجاد نے ڈٹھا اے، ماں دیاں مٹھی گھٹیجن لگیاں ہن۔ آواز آہدے، پھپھی اماں، اجڑ گیا اے، میڈی ماں مر گئی اے۔ سجاد نے ڈٹھا اے، ماں دے لب متحرک ہن۔ پتر در ویکھ کے پئی آہدی اے، میڈی قبر بناویں۔ آیو دھپ تے بچڑا، او تے کربل والے رات رو رو کے آہدی پئی آہی، ہوندی اوکھی موت۔ بسم اللہ۔ بسم اللہ۔ یہ تھے ذاکر اہل بیت مختار حسین شاہ صاحب آف کوٹ ادو۔ ایک اعلان سماعت فرمائیں، 2 جون مجلس عزا ہے امام بارگاہ اتو کے اعوان، جس میں ملک پاکستان کے نامور ذاکرین علماء کرام خطاب فرمائیں گے۔ شرکت فرما کر ثواب دین حاصل کیجیے۔ اب آپ کے سامنے نفیس الذاکرین، قاری القصائد ذاکر غلام عباس رتن صاحب۔ میں ایک بار پھر بتاتا چلوں، یہ کاروان غم اسی طرح جاری و ساری رہے گا۔ اختتام پہ تابوت امام موسیٰ کاظم علیہ السلام برآمد ہوگا کچھ ہی لمحوں میں، جو کہ